ایجنسیاں کہہ دیاں 17 لاکھ بندہ چلیا لیاقت باغ تو، ویسے 25-30 لاکھ بندے سن، 17 لاکھ سنی چندے ہوتے ایجنسیاں دی رپورٹ دے مطابق، اسی ایک بھی بچہ دے کے کسی دایا ہوتے جی نہیں دیتا، اسلام بچے نہیں لینا، اسلام تواڈے بچے نہیں لینا، بے شک تسی بچے نو دلیر کر کے رکھو، اسلام تواڈے بچے نہیں لینا، اسلام صرف اتنا ویکھدا میرے چاہن والے میرے نال مخلص کتنے، بس بدر کتنے صحابہ شہید ہوئے، مجمع وچ سوال ہے، اچھا جی واہ جی بچے، اے ہن تو گل آئی نا، ہن مسلمانوں دے بچے ٹر پئے، ہن کرکٹا دیا انہاں نو تاریخاں یاد نہیں، ہن اے کہندے ہیں بدر شریف کتنے ہوئے تے شہید کتنے ہوئے، ہاں ہن اے گل جدوں میں پڑھ لوں گی تے بس آ جانی مدد، آ جانی، ہاں جی مدد آ جانی، اسی تے اوتھے مدد اترتے ہیں ویکھی نا جناب بی چوک، ہاں جی اساں تے مدد اترتے ہیں ویکھی، تو پرانی گلاں تو اسی تے اپنی اکھاں نال مدد اترتے ہیں ویکھی، اے تو ہن اسی کیویں پچھا ہٹ جائیے، کتنے صحابہ شہید ہوئے، 14 صحابہ دا اسلام نے خون لیا تے او دی او دے بدلے قیصر و کسرا دی 2 سلطنتاں انہاں دے پیراں وچ سٹ دتی، سبحان اللہ، 2 سپر پاوراں اسلام دے پیراں وچ سٹ دتی، انہاں کہ بس اتنا ہی خون چاہیے سی، بس اسلام تہاڈے بچے سلامت رکھدا، لیکن اے دعا منگیا کرو بھائی، گلشن اقبال دے دروازے تے انشاءاللہ بم دھماکے نال کوئی نہ مرے، آمین، کیوں جی اے اوتے جناب لئیے وچ جناب پتر جمعیا تے 31 بندے او مٹھائی کھا کے مر گئے، انہاں دا کیا اسلام خون لیا پھر اودی قدر وی پائی، ہووے کانسٹیبل تے 60 لاکھ بندہ جنازے چ آ جائے، کیا جی اسلام قدر پائی کہ نہیں خون دی، اسلام واسطے دیو تو پھر قدر انج پیندی، جے زہر نال مر جاؤ تو پتہ نہیں 70 بندے وی انہاں دے جنازے شریک ہوئے ہونن کہ نہیں، جے بم دھماکے نال مر جاؤ تو پھر اسلام قدر نہیں پاندا، اسلام قدر خون دی بڑی ڈاڑی پاندا، تے اسلام ہر بندے دا خون لیندا بھی کوئی نہیں، جدا گروپ ملتا ہوئے او دا ہی خون لیندا، اسلام تسی بشک پریشان نہ ہویا کرو، نہیں لیندا او، نہیں لیندا اسلام، اسلام تے حفاظت کرنا، ورنہ اتنے بندے گئے سن جڑے قید ہوئے اسی انہاں نوں وی چھڑا کے لے آئے، ساڑے خلاف بغاوت دا مقدمہ انہاں کیتا، بھائی اس بغاوت دا سیدھی سیدھی سزا موت ہے، بھائی 4 دن جی چوک وچ بیٹھا بغاوت ہے، جڑے 124 دن بیٹھ رہے پہلے انہاں نوں باغی بناؤ پھر اسی وی آ گئے، تے میں تے ڈاکٹر صاحب پھر اسی سپیشل گئے، میں کہ چلی دوویں گرفتاری دئیے، گل تے پوچھئے بھائی اسی بغاوت کیتی کیڑی، اگر لبیک کہنا جرم ہے تو یہ جرم تو ہم سردار بھی کہیں گے انشاءاللہ، ہاں اے تانوں کیڑی غلط فہمی ہے، اگر لبیک کہنا جرم ہے تو یہ تو جرم ہم ہر بار کریں گے، یہاں یہ جرم تو ہم سرے دار کریں گے، تو بچوں سمجھ ہی کوئی نہیں، پاکستان بڑھیا کس وقت پاکستان رسول اللہ کے نام ہے، سے جو خاک لگی یہ اس کی برکت سے پاکستان بنا ہے، اگر یہ لبیک کہنا جرم ہے یہ جرم ہم نے کیا، اور یہ جرم تو ہم نے سرے بازار بھی کرنا ہے سرے دار بھی کرنا ہے، اور بار بار بھی ساڈے منڈے اپنے آپ تو باہر ہو گئے، اور اسی اتھی بھی منڈے نو روکی رکھے سی، ورنہ نچ نچ کے ادھر جانے سن، ادھر آوے ادھر آوے، ورنہ تو اتھی سب کچھ ہو جانا سی، اے منڈے قابو نہیں سن آتے ساڈے کولو، گل وچ ہو رہے پترو سمندر وچ صحابہ ایویں نہیں گھوڑے جا سٹے، ہاں جی تہ بند بدے ہوئے کیسر و کسرا دے دروازے ایویں نہیں جا کھڑکائے صحابہ نے، وہ پاور وچ ہور سی کیمو، اور دل دیش کے توانا می شبد دریائے دجلے وچ صحابہ گھوڑے نہیں سٹ دیتے، تے سامنے جڑے رومی کھڑے سن انہاں نے کہے تے جھلے آ گئے، اوے تے جھلے آ گئے، اوتھے سانو وی کہندے سن ڈی چوک جھلے آ گئے، پڑھے لکھے تے پہلے آئے، میں کہ جھلے اج دے نہیں، اسی بڑے پرانے تے جھلے ہاں، لیکن جھلے کو گل تے ہاں جب حضور کی بات ہو، بس ورنہ میں پکا حافظ ہاں مولوی ہاں، سنجیدہ کپڑے بھی سونے کو پھٹے ہوئے، میں گربان تھوڑا پاڑی پھرنا، جھلے تو گربان پاڑنے، ہاں لیکن جھلے اس گل دے اوتے